ہلو السلام علیکم آج اسائیں کپڑے چاون تے تو کپڑے دیکھنے یار چینل دے ویلوگ بنے دے پے گالو تو سوٹ دے یہ بھائی انجر ہو جائے استاد جی یہ اوتے پٹی بھائی نہیں اسن کپڑے چاد ویندے پین ٹریک گھر تا اگا جو ولوگ دیکھے نا ولوگ بہو مزدار تھی ول ہے تے جڑا نو دو سارے چینل تے سبسکرائب کر دینا ول کرن ہے دا مزدار ولوگ شروع اسو یالے چوک اچ ویندے پین